بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ الصلاۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولی و حافظ و قائد و ناصر و دلیل و عینہ حتی تسکنہ ارضاک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب صلی علی محمد وآل محمد دعا ہے کہ مالک بانی آندہ خرچ خرجات لنگر نیاز پرخلوص محنت مالک منظور تے مقبول فرماوے بھائی مظاہر حسین دی سایو محنت مالک اللہ قبول فرما گھراں تے رحمتاں دا نزول فرما مال رزق عزت آبرو اچ مالک مزید اضافہ فرما تو سا تمام مومنین عزاداران دا زن و مرد سمیت ٹرایا مالک دربار عالیہ اچ قبول فرما مالک بے رزقانو رزق عطا فرما بیمارانو شفاء کلی عطا فرما بے اولادانو اولاد نرینہ عطا فرما جتنے سید غیر سادات لاوارث مومنین ذاکر علماء بانیان دے جملہ مرحومین حاضرین دے جملہ مرحومین مالک تمام دے درجات بلند فرما ہر مومن عزادار کو مالک اتنے تک موت نہ دے میں جتنے تک کربلا اور شام دا زوار نہ بڑھا خزانہ غیب چو مولا ہر مومن دی مدد فرماوے اور چوڑاں دا زوار بنے مالک انہاں کی تو دعائیں منگدا کھنا انہاں ساریاں نو امین اکھن دی توفیق عطا چاچے زید حسین دی میرا مولا مال رزق عزت آبرو اچ مزید اضافہ فرما پہلی اور آخری دعا 12.5 آقا دا ظہور ہوئے سادات دے ویڑے وسن سادات دے گھر خوشیاں ہوئے اللہم صلی علی محمد و آل محمد لفنگے دو وینا تا لجپال چھوڑ دے سب تو پہلے تا مولا امیر الاسلام دی آمد دیان تو کو ڈھیر ڈھیر مبارک ہومن سائیں لفنگے دو وینا تا لجپال چھوڑ دے بے سرے دو وینا تا سورتال چھوڑ دے میں قوت نہ آنکھیں علی کو بھولا چاہ علی کو بھولے نا خدا نال چھوڑ دائے بسم اللہ سلامت رہو آباد رہو جیڑا وداوے گھر دی زینت بشر کو ہر او سامان بھاندائے توجہ ہے تھوڑی جی لفٹ کراؤ سے جیڑا ودھاوے گھر دی زینت بشر کو ہر او سامان بھاندائے خدا دے گھر دا سنگار مولا علی ساکو تخان بھاندائے حرم دے بوت نال دھوت محبت حرم دی روح نال خود قدورت عجیب اندر ایک کش مکش مکان بھاندائے جوان کھاندائے کتھا پڑھا یار دیاں سونے 17 عجیب اندر ایک کش مکش مکان بھاندائے جوان کھاندائے چلو بیمار دے کان دوا منگداں ہر مرض دی عین شفا منگداں ارشاد میرے ڈوکٹال وینن جنا علم دے ہیٹ دعا منگداں آباد رہو سلامت رہو وسدے رہو سائیں مولا زندگیاں کرے
ایک طبیعہ پڑھ دیں ختم شیطان دے شرط ہے تخیر تھی ویسی ٹھیک ہے پڑھا نہ لے سرے کی لالے سنا نہ لے سرے کی ختم شیطان دے شرط ہے تخیر تھی ویسی ندائے حق دی حمایت دلیر تھی ویسی اگلی سطر میرا تو سوال ہے ندائے حق دی حمایت دلیر تھی ویسی اوے میری نماز تاں وضو بغیر نہیں تھی دی تیری نماز علی دے بغیر تھی ویسی ہوئے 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 میری نماز تاں علی دے بغیر نہیں تھی دی تیری نماز علی دے بغیر سن دے بیٹھے ہو جڑے حب حیدر وچ مٹ وینن گین خلد برین دے چٹ وینن اجاں وقت ہی مٹ ونج بچ ویسے ہیں جڑے مٹ نہیں سنگ دے پھٹ وینن جی میں لالا ہاں حق تے پرچہ نہیں کیتا این گال تے چرچا نہیں کیتا او کو رزق جہنم گھن ویسی جائیں جشن تے خرچہ نہیں کیتا جڑے جشن آن شریک ہوندن این در تو پندے بھی کو ہوندن ہو سی جتنی کہیں دی نیت صفائی تھا لولے لنگڑے ٹھیک ہوندن توجہ ہے میں آدھائی میں تھوڑی میں لفٹ کراؤ تو میں تو کو قصیدہ سنا مولا حسین دے عزادارو مولا حسین دے حبدارو جاگو قصیدہ دا ٹائم تھے گا پہلی گالتا ہے بے جشن سنی دے نہیں جشن منع جشن منع ہے ٹھیک ہے مولا امیر علیہ السلام دی آمد ہوئے تو بندہ انہیں منہ سجا کے بیٹھا ہوئے ایسے وہ تو گھر چنگا نہیں بیٹھا سر تو کیا خیال ہے میں قصیدہ شروع کرنا سن سائیں سارے بندے دے ہاتھ کھڑے تھے ترائے بندے اجاں تک چپ کی تھی بیٹھے چلو ایک روپئی پڑھ دیوں نا جے نیندر ہیں تو سجاگ تھی ون شکوک شکوے تو پاک تھی ون جے کہیں دے دل اچ مقام چاہندیں علی دے قدمیں دی خاک تھی ون ایک کچھ ہی صلوات پڑھو سارے ملت علی صلوات پڑھو یار جیڑا بندہ علی دا نہیں بندا سجن انہوں بیلی بناون دی کوئی لوڑ نہیں بیلی دا مانا ہوندے دوست بھرا جھانگ علی پٹی تے ونجو تا او بیلی کو آدن سنگی دوست بھرا ساڑے کو لاؤ تا بیلی کو آدن او جڑا ڈنگران دی گھا پٹے کار کے تے ڈنگران کو سٹے اتو سا ساڑے علا بیلی ذہن اچ نہیں رکھنا او جھانگ علا بیلی ذہن اچ رکھنا ٹھیک ہے سائیں توجہ ہے توجہ بحال ہے سائیں جیڑا بندہ علی دا نہیں بندا سجن انہوں بیلی بناون دی کوئی لوڑ نہیں جیڑا بندہ علی دا نہیں بندا سجن انہوں بیلی بناون دی کوئی لوڑ نہیں جیڑا کھا کے علی دا بنے غیر دا ہوں دے سنگ رل کے کھامن دی کوئی لوڑ
انہاں ہتھوں کو میرا سلام ہے سارے بولو حیدری آباد رہو مولا سلامت رکھے سر پہلی سطر میں تورے حوالے کرن لگا مولا علی بادشاہ دا مکمل تعارف کرن لگا سر چاہو دیکھو میرے پاس سطر وصول کرو علی دنیا دا نایاب گوہر بھی ہے سیدہ فاطمہ دا شوہر بھی ہے سارے رتبے علی نے دیتے اوہ تینو بوتھا سجاون دی کوئی لوگ آباد رہو ان ہکا گال ذہن ہے رکھو بھئی تساں علاوی میں پڑھنا ہے تساں بولوی میں پڑھنا ہے تساں نہ علاوی میں پڑھنا ہے بولے سوتا عبادت ہے بابا اگر تو مولا دے جشن ہے بولے سے تے کو قبر ہے تیری زبان کو لکنت ناس ایمیں بابا ہر کوئی اپنی عاقبت واسطے نظر اللہ نیاز حسین بندے آدن سی میں وڈا عبادت گزاراں میں اتنے حج کیتے ہیں میں اتنے دفعہ کربلا زواری تے گیاں اہل سنت جماعت دا شاعر احمد علی حاکم صاحب انہاں دیئے کلام ہے انہاں جڑی گل کی تھی ہے وہاں کہ میں مننا بے شک تو وڈا عبادت گزار ہے لیکن ہکا گل میری یاد رکھیں انہاں فرمایا تیرے سجدے نمازاں تمہیں حافظہ یاد رکھ لئی تو گل میری اے دوستا جے تو سڑدا ہے سیدہ دے بچیاں کولوں پھر مسیطان جاون دی کوئی لوڑ مہربانی وستے رہو زندگیاں دراز ہوئیں علی اس طرح بے بابا تو کو پہلی دفعہ قصیدہ اتھوں شروع کریں دے پہیں جتنے قصیدے ہیں نا چاچا ٹوپی والا اتھوں سارے قصیدے شروع کریں ہون تھوڑے سگنیچر دی ضرورت ہے تو تھوڑی دعا دی ضرورت اچھا بسم اللہ کوئی گوڑ دی روڑی کی دیں چلو مولا رنگلا بھی آباد رہو مولا سلامت رکھے اچھی صلوات پڑھو چاچا زید خان 13 رجب بیڈیڑ انشاءاللہ 13 رجب اسا آج منے در کیا خیال اجازت ہے سے اج مظہر کب ریادہ ظہور بالکل لفظ ہومن تا بابا داد دیونی ہے جڑے لفظاں دے خریدار ہے میں کو باقی نہ ڈاٹا راڑا گھتن دا ڈان داوے نہ میں کو ممبر کٹن دا ڈان داوے نہ میں کو انتے بھجن دا نا مولا امام حسین بادشاہ دا میں سمجھ 14 حاضر سمجھ کے میں مخلصانہ ڈیوٹی ادا کریں خدا جان دے ان کوئی بولے تے باویں نہ بولے یہ میرا اپنا عقیدہ ہے اج مظہر کبریاء دا ظہور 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 مٹھا کر تھوڑا مٹھا کبریاء دا ظہور اج مظہر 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 کبریاء دا ظہور ہر کبریاء دا ظہور اج مظہر کبریاء دا ظہور اج مظہر کبریاء دا ظہور اج مظہر کبریاء دا ظہور دو جگت مشکل کشادہ ظہور دو جگت مشکل کشادہ ظہور حیدری آباد رہو مولا سلامت رکھے علی اس طرح بے بابا مولا رنگ لاؤنے
سلامت رو اج مظہر کبریا دا ظہور اج مظہر کبریا دا ظہور اج مظہر کبریا دا ظہور دو جگت مشکل کشادہ ظہور دو جگت مشکل سب تک سنیں رے بسم اللہ کو مل گیا اپنا نکتا بسم اللہ کو مل گیا اپنا نکتا قرآن دیپ تدادا ظہور ماشاءاللہ آباد رو مولا رنگ لاوی مولا تیرے بچیاں دی زندگی دراز فرماوے بولنے لے زندہ باد تے جڑے چپ کیتی بیٹھیں ڈبل زندہ باد سونڈا لے زندہ باد پڑھنے لے زندہ باد سننے لے زندہ باد کون آگیا تیرے رجب کو حسنین تعارف کرا کے وان اس تو بعد کے میں تے کو تعارف کیا سنا ماں تے تو کیا سن سے دیکھے میرے پاس سترہ دا پیئیں سخیہ گیا ہے ولیہ گیا ہے علی والے خوش ہیں علیہ گیا ہے سخیہ بولو یار آج جشن تے نہ بولے سو تو کدھا بولے سو یار پچھلے تو ساں واہ واہ ویچنی ہے خدا دے بندے آباد رو سلامت رو اے سخیہ گیا ہے ولیہ گیا ہے علی والے خوش ہیں علیہ گیا ہے سخیہ گیا ہے ولیہ گیا ہے علی والے خوش ہیں علیہ گیا ہے ہر گھڑی انعام دی عجید ہے اسلام دی اج ناصر اولیاء دا ظہور اج ناصر اولیاء دا ظہور سرورت سونے بھرا دا ظہور اولالا ماشاءاللہ جی میں چاچا جواد مولا وڈے رنگ لاوی آباد رو سلامت رو سرور دے سونے بھرادہ ظہور مشکل کشادہ ظہور قرآن دی ابتدا دا ظہور اگلی ستر بابا میرے پاس لکھا ہے میرے خیال ہے کنہاں بندیاں کو کنہاں بندیاں ہٹ کے بھی تو ساں بولنا نہیں حسنین دوا آباد رو ایڈی وڈی ستر پڑھنا لگا بھئی خدا جان دے بھی تیرے دلی جو دعا نکل سی نظر اللہ نے آدھے حسین ستر دے گور اے حقیقت گالی وے بھی جڑے ویلے تو سا چپ کریں دے وے نا بندہ جڑی شے پکان دے تھوڑی دعا دے ست کو ہر شے بھول وے تھوڑا تھوڑا ذاکر نال بولے کرو آباد رو اللہ دراز نبیان دا ناز میری گود وچ منادی نماز جنہاں 13 رجب کو علی بادشاہ کو نا پاک نبی نے ہتھاں تے چاہے تو لوگاں سوال کیتا یا رسول اللہ دسو اے بچہ کون ہے خدا جان دے اللہ دا ربی مسکرا کیا دے پن اے اللہ دراز نبیان دا ناز میری گود وچ مومنا دی نماز اے اللہ دراز نبیان دا ناز میری گود وچ مومنا دی نماز وجہ اللہ عین اللہ اسد اللہ ہے نفس اللہ ہے یارا امامات شہدہ ظہور یارا امامات شہدہ ظہور دھرتی تشیر خدا دا ظہور سارے بولو
دھرتی تے شیر خدا دا دھرتی تے شیر خدا دا راضی بیٹھے ہو ماشاءاللہ مولا سلامت رکھے آباد شاد رہو ایک قصیدہ بھی اب پڑھو سن رات ہے تیرا رجب دی برکت والی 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 رات ہے تیرا رجب دی وہ جڑے نہیں میں بول سکتے سب تو ہلو بیٹھے یار رات ہے تیرا رجب دی برکت والی رات ہے تیرا رجب دی برکت والی رات برکت والی رات ہے تیرا رجب دی برکت والی رات ہے زندہ باد رجب دی سنیں برکت والی رات رزق اولاد تے خلد بریدی رزق اولاد خلد بریدی ونڈنی علی خیرات ہیرا ماشاءاللہ زندگی دراز ہوئے آباد تے شاد رو رزق اولاد تے خلد بریدی رزق اولاد خلد بریدی ونڈنی علی خیرات ہیرا کنہاں دے نصیب جاگ دے پین تے کئی اجائیں چوپ کی تھی بیٹھے ہو ستر سنائے ایسی کرام دی بدلی چھا گئی ایسی کرم دے بدلے چھا گئی ماہ دردی کعبے آگے بہادر دے کعبے آگے تریڈی رہی مہمان خدا دی تریڈی رہی مہمان خدا دے رتبے دی کیا بات ہے رات سارے بولو ماشاءاللہ مولا وڈے رنگ لاوے آباد شاد رو تریڈی رہی مہمان خدا دی بیٹھی رہی میں مان خدا دے رتبے دی کیا بات ہے رات جی میں چاچا جشن تیرے ناتے خدا گواہ ہے محنت بلال ہٹکیں دا بیٹھے میں دھیان میں ماشاءاللہ 500 دیں دا پیتا ہے کہ 100 دے چلو آباد رو میں اکتا لگے بے چاچا ٹوپی علی یکے چوہ ہے رنگ اومنی توارے چو کوئی ہوئے جڑا نارا مراوے سجی سائے ڈالے ہو ہیں سہیں سارے بولو حیدری ایمیں کھل دیتے ہنس دے رہو مولا توڑے خوشیاں نصیب کرے یار آباد تے شاد رہو ایڈی ویڈی ستر پڑھن لگا بابا
سر چوے دکھے میرے پاسے آیا نبی یا پڑھدا تسبیح آیا نبی یا پڑھدا تسبیح آیا نبی یا پڑھدا تسبیح رل گئے سید حسبی نسبی رل گئے زندہ باد زندہ باد رل گئے سید حسبی نسبی نال علی دے فرشت میری نال علی دے فرشت میری آج پہلی ملاقات ہیرا پوری جرات نال حیدری آباد رو نال علی دے فرشت میری فرشت میری آج پہلی ملاقات ہے کوئی خوش ہوئے تے باویں نہ ہوئے چچا زید خان کوئی خوش ہوئے تے باویں نہ ہوئے او میں دساواں کون کون خوش ہے کوڑے منہ والا تو منہ سجئی ودر ہے آ میں دساواں خوش ہے کعبہ خوش رحمان خوش کعبہ خوش رحمان خوش اجنبیاں دا سلطان خوش نبیان دا سلطان اج پئی حیدر حیدر کر دی اج پئی حیدر حیدر آصف کل کائنات ہیرا علیو نوابے علیو نوابے علیو علیو نوابے علیو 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 جڑے جشن اچ آپ خدا ہوں دے جڑے جشن اچ آپ خدا ہوں دے اندہ سلہ پوچھ دیں کیا ہوں دے ایکو جب سمجھ کے او سن دے جن دی مادہ کھیر صفا ہوں دے علیو بولو حیدر حیدر ماشاءاللہ بسم اللہ اچھا علیو جہدی ذات دا ذکر اچھا بابا جڑے جشن اچ آپ خدا ہوں دے اندہ سلہ پوچھ دیں کیا ہوں دے ایکو جب سمجھ کے او سن دے جہدی مادہ کھیر صفا ہوں دے علیو واہ واہ زندہ باد زندہ باد ماشاءاللہ بسم اللہ اچھا بابا دیکھا ہاتھ چواں جڑے نوے سن دے ماشاءاللہ آباد رو علیو نوابے علیو علیو جڑے جشن اچ آپ خدا ہوں دے اندہ سلہ پوچھ دیں کیا ہوں دے ایکو جب سمجھ کے او سن دے جن دی مادہ کھیر صفا ہوں دے علیو سر ربائی پڑھن لگا بندے نہ بولے سن بندے عقیدہ بولے سن
بغیر عبادت ہے تے کو پچدا نہیں میری عادت ہے اکو بہر نماز دے کیوں گھن گئے جندی حرم دے اندر ولادت ہے علیو سر میں پہلے آکے عقیدہ بولے جندی ذات دا ذکر عبادت ہے تے کو پچدا نہیں میری عادت ہے اکو بیر نماز دے کیوں گھن گئے جندی حرم دے اندر ولادت ہے علیو نہ مال دولت نہ شاہی نو پڑدا نہ جسم تھکے دی صحیح نو پڑدا جدا بھی پڑدا نماز رب دی علی ولی دی گواہی نو پڑدا علیو بولو حیدر حیدر علیو نہ کہیں دی نقل نہ کہیں دی شکل ولاد ہو کا گدا دی حقل اوکو کتھائی نہیں شکست آندھی علی ودھائیے جندی توکل علیو علی دے حق جگر نہ بولا علی دے حق جگر نہ بولا لالا باسی اللہ علی دے حق جگر نہ بولا تو خود کو خود کر کے رنج سرولا علی تا اللہ دنا شریک ایویں منے دیں یا قرآن پھولا علیو کھرے کھیر ملنگ دے کھنڈے کھرے کھیر ملنگ دے کھنڈے شکل شبہ آنگ ڈھانگ دے کھنڈے اوہ جب جب مار علی دے منکر دمیل جاگن مفلس غریب جاگے شاعر پڑھن قصیدے ادب و ادیب جاگے میں دیونا ہاں ہوکا دے دعوتاں کل ہوکا جنت ونڈی دی پئیے جیندہ نصیب جاگے علیو دینداریں تکٹ وردی عادت نہ کر دینداریں تکٹ وردی عادت نہ کر من کے مکرن دے کم دی قیادت نہ کر ہر اذان اچ 5 وقت ہو گئے ایو یا علی کرلا یا عبادت نہ کر علیو جیدی قائم نماز علی ہوئے چپ کر گئے ہو جیندی قائم نماز علی ہوئے اوندی خضر تو واد زندگی ہوئے اکوا دیا موت مسلتے یا زندگی موحیا بئی ہوئے علیو کلام کو واجدے چاوانڈے ذرا خوندی دھوڑ کو بہمانڈے جبریل دے آپ دھمال دیکھیں دو شیر میں کو سنوامانڈے علیو نور ہے اس کی تے جلی نالے اے ولایت علی ولی نالے گہل میری نمن تجربہ کر مولا ڈھک داوی صرف علی نالے علیو تو نصابت ہیں جڑے ویلے پچھا رہے ویندے ہو نا علم دے در تو نصابت ہیں تو کنڈیاں وچ پھساوت ہیں بغض علی وچ کیاں روزائی میں
اوکھا تصاود علیو نوابے علیو نوابے علیو نوابے کو لطف ہے پچھلے ہو سر جی آپو جان تا چھکا مارئی آپو جان تا چھکا مارئی تکڑا تھی کے پکا مارئی اکھی نوٹ کے پیر بنانی وڈا زہار دا پھکا مار گہل بغیر دلیل نہ ہووے گہل بغیر دلیل نہ ہووے اجرت بغیر وکیل نہ ہووے جنت ونجان دی ہکا شرطی مومن ہووے بخیل نہ ہو دور کون آباد اچھا بسم اللہ سلامت رو گہل بغیر دلیل نہ ہووے اجرت بغیر وکیل نہ ہووے جنت ونجان دی ہکا شرطی مومن ہووے بخیل نہ ہو اے عیدہ عیدہ شیعہ دیا انہ عیدہ دی وکھری شان خوش اج جس دا پیسہ دا اللہ وسا دے نال عیدہ شیعہ انہ عیدہ دی وکھری شان خوش اج جس دا پیسہ دا اللہ وسا دے نال عیدہ انہ عیدہ دی وکھری شان خوش اج جس دا پیسہ دا اللہ وسا دے نال عیدہ تساں خوش کونی میں بیٹھے یا اج جس دا پیسہ دا اللہ وسا دے نال عیدہ خوش اج جس دا پیسہ دا اللہ وسا دے نال اج شامل حال رسول اج شامل حال رسول اج شامل حال رسول بہو خوش اج سین بطول عیدہ شیعہ دی ان عیدہ دی وکھری شان خوش اج جس دا پیسہ دا اللہ وسا دے عیدہ شیعہ دیا ان عیدہ دی وکھری اتما تمہیں خوش ہیں سارے بولو یار اتما تمہیں خوش ہیں سارے اتار شیعہ نارے مارے عیدہ شیعہ دیا عیدہ نہیں نہیں بابا ہاں بات رو لیکن بلال میرے اکھی دیدہ بیٹھا ہے بلال بھائی میرے دیدہ بیٹھا ہے بھی کیڑے ویلے لاسی با میں چھوڑے نہ پہ میں ذمہ دار آیا چوپ ہے اچھا منوا آواتی کل میں اندہ ٹائم میں پڑھ آیا تھا سے کی میں صاحب جی بس وہ آدھے ازانا وہ آدھے نہ پڑھے سارے بولو حیدری عیدہ عیدہ شیعہ دیا انہ عیدہ دی وکھری شان خوش اج جس دا پیسہ دا اللہ وسا دے عیدہ شیعہ دیا انہ عیدہ صرف تساں جشن کونی میں منائی بیٹھے کون منائی بیٹھے اللہ وسا دے سدا سونا جشن سہاواں سدا سونا جشن سہاواں سدا سونا جشن سہاواں اے 14 آپ مناون عیدہ شیعہ دیا کرو اللہ دی قسم ایڈی شان ہے اتنا ہتھاں دے وچ برکت سارے بولو
چاچا جواد کدے وگو ہیں اچھا سلامت رو نیاز چمن میں دا پر عیداں شیعہ دیاں انہاں عیداں دے بکھرے چین خوش اجے جس دا پیسہ دا اللہ وسا دینا خلد برین دے راہ تو ہٹ بائیں خلد برین دے راہ تو ہٹ بائیں ڈپھی جوڑ کے سری سٹ بائیں اج کے ویدہ دے کے ساکو پل دے اور وات نہ پٹ بائیں عیداں شیعہ جس دا پیسہ دا اللہ وسا دینا خالی چیڑا وٹی کی ہے آج بات سنو خالی چیڑا وٹی کی ہے شرم کلو سر سٹی کی ہے مومنہ جشن دی لیٹنگ لئیے مکرو لڑیاں پٹی کی ہے عیداں حیدر حیدر ذلیل و خوار تھی دعوت ہے لالا گرانٹی تیری ہے ذلیل و خوار تھی دعوت ہے جہ جا تو پنوی دعوت ہے دشمن علی دا لنگر نہیں کھا دا پاپے کھا کے جی دعوت ہے عیداں سارے بولو ہری عیداں شیعہ اساں کرما والے تھی گئے جاگتے شان نرالے تھی گئے مولا دی اجامت تھئیے مکرو دے مکالے تھی گئے عیداں شیعہ عظیم حسین کمال حسین عظیم حسین کمال حسین زمانے ہوتے مثال حسین جڑے بندے اچھا نارا مرے سن امام زمانہ دنال حسین عیداں بولو بولو علی لال کلندر ماشاءاللہ جزاک اللہ 13 جنوری با مقام جلاری سادات زوار سید علی حسین شاہ صاحب دے کول مجلس اعزاز